زہرا تیرے پتراں دے احسان بتھیرے نے، اسلام تے جو کیتے او دان بتھیرے نے، زہرا تیرے پتراں دے کوئی دسدا نہیں دنیا تے حسنین جیا مینوں انج صاحب کردار تے انسان بتھیرے نے، انج صاحب کردار تے انسان بتھیرے نے، زہرا تیرے پتراں دے احسان بتھیرے نے، سیدہ تیرے پتراں دے تے اکبر دی عذاب کوئی نت دین مسیتاں وچ، نت دین مسیتاں وچ آذان بتھیرے نے، نت دین مسیتاں وچ آذان بتھیرے نے، زہرا تیرے پتراں دے احسان بتھیرے نے، اسلام سے جو کیتے عباس وفاواں دی دنیا دا تو سلطان ویسے تے زمانے تے، ویسے تے زمانے تے سلطان بتھیرے نے، ویسے تے زمانے تے سلطان بتھیرے نے، سیدہ تیرے پتراں دے احسان بتھیرے نے، اسلام سے جو کیتے آیا ہے خدا قرآن عقل لائے، آیا ہے خدا عقل لائے، پر زہرا دے گھرانے وچ، زہرا دے گھرانے وچ قرآن بتھیرے نے، زہرا دے گھرانے وچ قرآن بتھیرے نے، زہرا دے گھرانے وچ قرآن بتھیرے نے، سیدہ تیرے پتراں دے تے تابش دیاں مرزانوں دے آپ شفا بی بی، بھولنا ہے تیرے در تو، بھولنا ہے تیرے در تو، لقمان بتھیرے نے، بھولنا ہے تیرے در تو، لقمان
احسان بتھیرے نے سہرا تیرے پتراں دے احسان بتھیرے نے سیدہ تیرے پتراں دے احسان بتھیرے نے اسلام تے جو کیتے او دان بتھیرے